اللہ فرماندے نے سما رزقکم کسے نو جناب رزق دینا انہوں روٹی دینا انہوں پانی دینا اللہ فرماندے نے اے بھی میرے ذمہ ہے اے بھی کام میں کرنا وا اللہ فرماندے نے سما رزقکم تو بعد سما یمیتکم اللہ فرماندے نے کسے تے موت نو واقعہ کرنا ہوئے اے بھی میرے ذمہ ہے انہاں گلاں دی پریشانی نہ لیا کرو جو اللہ تعالی نے حقوق دسے نے انہاں نو پورے کرن دی کوشش کریا کرو اللہ فرماندے نے سما یمیتکم جناب اللہ فرماندے نے کسے تے موت نو واقعہ کرنا اے بھی میرے ذمہ ہے کسے دے ہاتھ دے اندر موت نہیں جادو دے اندر موت نہیں اینا ٹونیاں دے اندر موت نہیں آج اسی اللہ تو دور ہاں اے دی وجہ ہے کہ اسی اے دوری ساڑھے تو جناب سانو اللہ تو دور کر کے شیطان دے سانو قریب کر رہی ہے چوتھی چیز آپ فرماندے نے سما یحییکم کل قیامت دے دن اینا جناب مردیاں انہاں مسلماناں نو یہ جناب جڑیاں ہڈیاں بن گئیاں نے جناب ہڈیاں بھی پور گئیاں نے آٹے طرح ہو گئیاں نے اللہ رب العزت انہاں نو بھی کل قیامت دے دن کھڑا کر لے گا تے اے ویکھ لے اللہ فرما رہے نے کہ کچھ بندے میرے ایسے ہوندے نے کہ او جناب تنگی دے اندر پریشانی دے اندر او میرے کولو التجاواں کردے نے اج اسی بھی جدوں پریشان ہوئیے اودوں جناب نمازاں پڑھنے آ کہ نہیں پڑھدے اگے پیچھے پڑھیے یا نہ پڑھیے اللہ نو یاد کریے یا نہ کریے تے جدوں کوئی پریشانی آندی ہے او تو جناب اللہ تعالی بڑا یاد آ جاندا ہے تے اللہ فرماندے نے کچھ میرے بندے ہیں نے جڑے جناب مینوں یاد کردے نے تے اللہ فرماندے نے یاد کر کے تے میرے کولو اوکھے ویلیاں دے اندر دعاواں کردے نے تے کی دعا کردے نے اللہ فرماندے نا وَمِنْهُمْ مَنْ عَادَ اللَّهُ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ اللہ فرماندے نے میرے نال تنگی دے اندر پریشانی دے اندر اللہ فرماندے نے او انج بہ جاندے نے کدے مصلا وچھا لیندے نے کدے اللہ فرماندے نے ہاتھ جوڑ لیندے نے تے میرے سامنے گڑگڑاندے نے آندے نے اللہ اگر تو سانو بھی مال عطا کردا جویں تیرے بندے جناب تیرے رستے دے اندر خرچ کر رہے نے اللہ اگر تو سانو بھی مال عطا کردا اللہ اسی بھی انجی تیرے رستے دے اندر خرچ کر دے اللہ مال خرچ کر دے رہندے اللہ نمازاں بھی پڑھ دے رہندے اللہ پھر اسی تیرے نیک بندے بن جاندے اے ویکھو کام پیا نا اللہ دے نال تے پھر آندا ہے اللہ میں پھر ہمیشہ ہمیشہ واسطے نیک بن جاواں گا اے دے نال ملدی جولدی حدیث بخاری اور مسلم دے اندر موجود ہے اے ویکھ لے کچھ بندے نے تے بڑے پریشان نے آندے نے اللہ بڑیاں پریشانیاں نے اپنیاں پریشانیاں اللہ نو دس رہنے آندے نے اللہ فلاں پریشانی میں دور کر دے دوجا آندہ اللہ میری اے پریشانی میں دور کر دے تیجا آندہ اللہ مینوں بھی بڑی پریشانی ہے اللہ میری پریشانی نو بھی دور کر دے انج بیٹھے نے اے ویکھ لے اللہ دی طرفوں آزمائش آ گئی ہے تے پہلے بھی آزمائش سی لیکن او آزمائش اللہ دی جناب دوری دی وجہ تو سی اونوں میں تے آزمائش نہیں کہندا میں تے کھلا کہنا او آزمائش نہیں ہے او اللہ دا عذاب ہے کہ جدو بندہ اللہ تو دور ہوئے تے بندے نو پریشانی ہوئے او اللہ دا عذاب ہے تے جدو بندہ اللہ دے مکمل قریب ہوندا ہے مومن ہوندا ہے مومنا والیاں صفات ہوندیاں نے پھر جدوں اوندے تے پریشانی آندی ہے او جناب پریشانی او دی آزمائش ہوندی ہے اے مومنو او جناب جیڑی پریشانی ہوندی ہے ایک سیکنڈ دیاں نیکیاں اللہ دے کول لکھیاں جاندیاں نے مومن پریشان ہوندا ہے جناب فرشتے پینسل پھاڑ کے نیکیاں لکھنیاں شروع کر دیندے نے تے اے
جیڑا اے جناب اللہ تو دور ہے، اے جناب پریشانی دے اندر ہی رہندا ہے۔ اے ویکھ لے تین بندے نے تے انہاں دی آزمائش اللہ رب العزت نے انہاں دی آزمائش شروع کیتی ہے۔ اس حدیث دے راوی بھی حضرت ابو ہریرہ نے رضی اللہ عنہ آپ فرماندے نے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بنی اسرائیل دے تین بندیاں دا ذکر کیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان الصلاۃ فی بنی اسرائیل، آپ فرماندے نے بنی اسرائیل دے اندر تین بندے نے تے تیناں دا تذکرہ آپ فرماندے نے پہلا بندہ ابرس، آپ فرماندے نے اونوں ابرس دی بیماری لگی ہے۔ دوسرا بندہ اقرا، آپ فرماندے نے او گنجا، او دو جناب سر دی کوئی بیماری لگی ہے، او دے سر تے کوئی وال ہی نہیں ہوندا۔ تے تیسرا بندہ آپ فرماندے نے اعما، آپ فرماندے نے او تیجا بندہ ان اکھاں تو نہ بینا۔ اے ویکھی ہن آزمائش شروع ہون لگی ہے۔ اللہ رب العزت نے اے بڑیاں دعاواں کر رہے نے، اللہ بڑے پریشان مجبور علیحدہ علیحدہ جانتے کوئی نہیں ایک دوسرے نو، آندے نے اللہ بڑے پریشان کتے ساڈیاں پریشانیاں دور کر دے، تے اللہ نے انہاں دی سن لئی ہے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَبْعَثَ